الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف والصلاة والسلام وعلى آلك وأصحابك يا حبيب الله صلاة والسلام. دورنا درود شریف پڑھو صلاة والسلام. نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی، نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی. سب کچھ نثار کیتا چھڈی سوئی وی نہ. انہیں ذوق نہ شوق نہ درود سبحان اللہ تک ہوئی یار. سب کچھ نثار کیتا چھڈی سوئی وی نہ. اسلام لو جدوں پئی ضرورت صدیق دے. نہیں جاندہ زمانہ عظمت صدیق. مننا ہے جے خدا نو، مننا ہے رسول نو. مننا ہے خدا نو، مننا ہے رسول نو. مننی پوے گی تینوں امامت صدیق دے. مننی پوے گی تینوں امامت صدیق دی. نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی. قدسی بھی رشک کر دے تے ہون گے. قدسی بھی رشک دوستا کر دے تے ہون گے. وچ غار دیو ویکھ کے سنگت صدیق
دے وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی صدیق دے نصیب کے قدماں وچ تھا ملی صدیق دے نصیب کے قدماں دے تھا ملی رب نو پسند آئی صداقت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی بڑا پیارا شعر آ تینو میں وکھاواں دشمن صدیق دے ایک دن تجربہ کر لیو جو شعر میں پڑھا لگا تجربہ کت گل آ تینو میں وکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی قدورت صدیق دی چہرے دا نور لے گئی قدورت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی عریشاں دا لاڑا ٹکیا ویڑے صدیق دے عریشاں دا لاڑا ٹکیا ویڑے صدیق دے کہندے فرشتے ہون گے قسمت صدیق دی کہندے فرشتے ہون گے قسمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی ساڈے جسم وچ شاکر نہیں خون ہوردا ساڈے جسم وچ شاکر نہیں خون ہوردا کردے آئے اس واسطے عزت صدیق دی کردے آئے اس واسطے عزت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدریت ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی قابل صد احترام دوستو بزرگوں نوجوان ساتھیوں بالخصوص استاد العلماء مفتی اہل سنت حضرت اعلیٰ مولانا مفتی محمد رحمۃ اللہ صاحب رضوی انشاءاللہ تھوڑی دیر بعد تشریف لے کے آ رہے ہیں واپس تشریف لے کے آ رہے ہیں استاد الوفاد حضرت اعلیٰ مولانا قاری غلام حبیب سیدی صاحب قابل صدر احترام دوستو بزرگوں آج دی محفل پاک تاجدار صداقت یار غار یار مزار سیاسی تے روحانی خلیفہ بلا فصل سیاسی بھی تے روحانی بھی خلیفہ اول امیر المومنین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دے وچ محفل پاک ہے جے کہ اسال ثواب ساڑھے مدرسے دے میں پہلے گزارش کر مدرسہ انوار مدینہ اس دے
بڑے ہونہار طالب علم حافظ محمد عمر ہارون، انہوں دی سال ثواب واسطے محفل پا کے، اور دو نام میں ہور لین لگا سال ثواب واسطے، کیونکہ ساری بہت عرصے تو کوشش سی لیکن ٹائم بھی نہیں سی بن رہا، کوئی وقت بھی نہیں سی بن رہا۔ محسن پاکستان ڈاکٹر عبد القدیر خان اور امیر المجاہدین تحریک ختم نبوت دے عظیم لیڈر بابا جی خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ، تو ایسال ثواب ان ہستیاں واسطے، اور محفل کی تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، کیونکہ ٹائم کافی ہو چکے ہیں۔ میں جمعے والے دن اعلان کیتا سی کہ اسی بالکل مختصر وقت دے وچ محفل پاک تو پتہ کر دے ہیں، لیکن بعد بھی سیٹنگ ہوئی کہ حافظ صاحب دا ختم شریف بھی سی، حافظ عمر ہارون دا، وہ قبلہ مفتی صاحب نے پھر دعوت دیتی کہ کچھ، کیونکہ پھر میں اگر بیان کرا پھر ایک موضوع بیان ہونا سی، بڑا خوبصورت بیان سی اس قبلہ مفتی صاحب دا، بڑا سنن والا سی، لیکن ٹائم دے وقت بہت کم سی، لیکن بڑا مزہ پیا ہوندا سی۔ سادے جے لفظ سن، تمہیں پتہ ہے بڑی سادہ گفتگو، لیکن بڑے محبت دے نال بڑی علمی گفتگو فرما رہے سن کہ حافظ قرآن دا کی مقام ہے، عالم دین دا کی مقام ہے۔ تو اللہ تعالیٰ قبلہ مفتی صاحب دا سایہ ساڑھے سراں دے اوپر تا دیر قائم و دائم رکھے۔ ساڑھی بڑی خوش قسمتی ہے کہ جس وقت بھی کوئی مسئلہ بنتا ہے، بلکہ کئی دوست فون بھی کرتے ہیں، تو میں انہوں کو کہہ ہونا کہ مفتی صاحب دے نال تسی رابطہ فرماؤ۔ والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون، دو بیان پہلے گزر چکے نے اس موضوع دے اوپر۔ تیسرا بیان، او جڑے سچ لے کے آئے، او جنہ سچ دی تصدیق کیتی۔ سچ لے کے آن والے تواڈے تے میرے نبی دی ذات، تصدیق کرن والے ابو بکر صدیق۔ تے میں جتھے گفتگو جمعہ شریف والے دن چھڈی سی، اتھوں میں اگے شروع کرن لگا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہ سب کچھ ہی، بلکہ ویکھو نا بندہ جان تو اگے شے کوئی نہیں ہوندی، لیکن جے ڈنگ چلن دی واری آئی تو پھر بھی ابو بکر صدیق اگے، کہ جان تو اگے شے کوئی نہیں ہوندی۔ سرکار نے ارشاد فرمایا انہیں تک وہ مومنی جنہیں تک ماں باپ بہنا پرا ہر شہد، حتیٰ کہ اپنی جان تو بعد حضرت ابو بکر صدیق نے وہ کم کر کے دکھایا۔ بلکہ جسے بدر دی لڑائی ہوئی نا جی، آپ دا بیٹا جڑا سی کفار مکہ والو لڑن واسطے آئے بعد وچ اس بیٹے نے کلمہ پڑھ لیا، پیو پتر بیٹھے ہوئے، حدیث پاک توجہ کہ تیاں پتر ماں باپ ہر شے تو بعد حتیٰ کہ اپنی جان تو بعد میں محمد نہ پیار نہ کرے۔ سننا سیدنا صدیق اکبر دا بیٹا آتا ہے ابا جی بدر وچ نا تسی بڑی واری میرے تلوار دے اگے آئے ہو، پر میں باپ سمجھ کے چھڑ دیتا۔ آپ فرماؤں لگے پتر کدی میری تلوار اگے توں آ جا میں تو نہیں سی چھڑنا، کہ ابا جی ماں پیو دا دل جڑا ہے نا جی، او اولاد دی نسبت زیادہ نرم ہوتا ہے۔ اولاد پھر بھی کچھ نہ کچھ کر جاندی، ماں پہ پھر بھی رہن والا ہوتا ہے۔ تے ابا جی تسی باپ سو تسی کی میں مار دیں دے؟ فرمایا میں پتر سمجھ کے نہیں سی مارنا، نبی دا بے ادب سمجھ کے مار دینا سی، میں دشمن خدا تے دشمن رسول سمجھ کے مار دینا سی۔ ذرا غور کرو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کیسا جذبہ رکھ دینے کہ بیٹا بھی آیا تو میں دشمن خدا اور دشمن رسول سمجھ کے مار دیا گا۔ پھر او ہستی میرے تیرے آقا امام الانبیاء سید الانبیاء خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لوگو جتنا مال نے نفع ابو بکر دے مال نے دیتا ہے کسی اور دے مال نے نہیں دیتا۔ جسے ایک گل سنی نہ تے اکھاں چانسو رو کے آدھے نے سونے کیڑا مال، میں بھی تو اڈا مال بھی تو اڈا۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شاہ احمد رضا خان فادر بریلوی رحمت اللہ فرماتے نے کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا ایک جان کیا تو جہاں فدا کروں تیرے نام پہ جان فدا ایک
जोड़ के अर्ज की सोने मैं भी तुहाडा ते माल भी तुहाडा। कौन अबू बकर मेरे आका ने इरशाद फरमाया लोगों दुनिया में कोई दोस्त बनाना होंदा अबू बकर मेरा दोस्त होंदा। जेड़ा भी आया बल्कि एक बीबी साहबाइयां सोने मैं फिर आवा फरमाया आ जावी सोने जे मुलाकात ना होवे सरकार ने फरमाया फिर अबू बकर वाले इशारा करके इनू मिल रही आ गौर करो तवज्जो करो कौन अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु हर टाइम हर वक्त बल्कि आओ मौला अली शेरे खुदा अली सहाबा दा मुशीर अली सुनिया दा पीर अली पुछिया अली तुसी शेरे खुदा हो तुसी फाते खैबर हो तुसी हैदरे करार हो दसो कोई तुहाडे तो भी बहुता दलेर है। सुन मौला अली दा फरमान सुनो मौला अली दा फरमान प्यारे अली जनाब तुहाडी तलवार दे अगे ठहरदा कोई नहीं तुहाडे अगे खड़ा कोई नहीं होंदा तुसी जिधर मुंह करदी हो उधर अगे जनाब इत्थे मरहब वर्गे भी आए ने इत्थे इब्ने वुद वर्गे भी आए ने इत्थे जनाब डकिया कोई जनाब जेड़ा भी आया है तुसां अगे टप्पण किसे नहीं दिता। दसो नबी पाक दी उम्मत विच कोई ऐसा भी है जेड़ा तुहाडे तो भी दिलेर होवे। प्यारे अली फरमाउंदे ने लोगो ओ इक है जेड़ा मेरे तो भी दिलेर है। पुछया अली ओ कौन है कि ओनू अबू बकर सिद्दीक कहंदे ने उन्होंने अबू बकर सिद्दीक कहते हैं। हुण सवाल अली जड़ा इब्ने वुद हजार बंदे की ताकत रखने वाला तलवार चली कथ दिता ही मरब 1000-2000 बंदे की ताकत रखने वाला तेरा बार न चल सके खैबर का दरवाजा तू हाथ में चुक लिया अली की पे कहते हो दलील दियो। हुण दावे की दलील भी होंदी है ना जी दावे की दलील भी होंदी है तुसा क्या दलेर बहुता दलील दियो क्या सुनो दलील भी दियांगा। दलील कौन दे रहा मौला अली कौन कौन मौला बोलो बोलो कौन दलील दे रहा बोलो बोलो मौला अली मौला अली लोग अली अली बड़ा कर देने अली दी गल नहीं मनते। अली पाक फरमान लगे दलील दावे दी जिसे बदर दी लड़ाई हुई खैमा रसूले पाक वास्ते लग गया हाजी साहबान बैठे और मस्जिद अरीश मौजूद खैमा जिथे लगा सी सरकार दा उत्थे मस्जिद बनी हुई मस्जिद अरीश खैमा लग गया। हुण जुनाबारी आ गई कौन है जेड़ा पैरा देवे कौन है जेड़ा नबी पाक दा क्योंकि इधर 313 उधर 1000 इधर जनाब सवारियां थोड़ियां तलवारां थोड़ियां नेदे थोड़े उधर जनाब बड़ा समान कौन है सियाबा ने क्या की सी सोने खैमा बना देंगे हाथ जोड़ के अगर गालब आ गए तो सदके ना फाबिया अगर शिकस्त हो गई तो मदीने टुर जाना साड़ी जड़ी उत्थे कौम है तुहानू संभाल लवेगी। गौर करो तवज्जो करो हुण डर तो पैरा कोई नहीं पे देंदा क्यों उधर तादाद बहुती इधर 313 अगर हालात खराब हो गए माज़ अल्लाह कोई नबी पाक नू तकलीफ हो गई तो सारी जिंदगी तू सह प्यारे अली कहंदे ने लोको कोई पैरा देन नू तैयार ना होया तू चल यार तू खड़ा हो जा। प्यारे अली आखदे ने लोको जदों पैरा देन लई तैयार कोई ना होया अबू बकर सिद्दीक ने तलवार म्यान विचों कड्डी कढ के खड़े हो के आदे ने उधर तुसी साम लवो इधर मैं सामदा वा नबी पाक दा पैरा मैं देना वा। प्यारे अली कहंदे ने लोको मैं उदों हिसाब लाया अबू बकर होए जेड़ा मेरे तो भी दलेर है जेड़ा मेरे तो भी दलेर है। प्यारे अली दा फरमान की अबू बकर मेरे तो भी बोलो बोलो मेरे तो भी दलेर मेरे तो भी दिलेर। आ गौर करो तवज्जो करो कौन अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु जिन्हां ने मेरे नबी दी जिंदगी में 3 दिन नमाज पढ़ाई जारी जिंदगी दे अंदर 3 दिन किने दिन जी मैं जुमे दे विच बयान कर चुके हाँ 3 दिन नमाज पढ़ाई
پھر امام الانبیاء نے زاری پردہ فرما لیا، پہلے خلیفہ بنے ہیں کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ غور کرو، توجہ کرو، پہلا خطبہ کیے لوگوں میں اللہ رسول دے رستے دے چلیا، میری اطاعت کرنا، اگر میں اللہ رسول دا رستہ چھڈا میری اطاعت نہ کرنا۔ پوچھیا گیا امیر المومنین پہلے تجارت کر دے سو، ہن حکومت دے معاملات زیادہ ہو گئے، تہاڈی بیت المال وچوں تنخواہ لائیے، کتنی تنخواہ کہ جنی ایک مزدور دی ہے، کنی جی بولو بولو کنی؟ ہن سرکاری سطح کنی جی 18,000 ہے، 20,000 روپے ہن مزدور دی تنخواہ ہے حکومت دے کاغذاں چ۔ وہ وکری گل ہے ملن والے نہیں دیندے، وہ وکری گل ہے کو نہیں دیندے، وہ ٹائم لوا کے پھر جا کے 20,000 بناؤندے نے، لیکن حکومت دے کاغذ کنی جی مزدور دی 20,000۔ ہن چاہیے تے کہ جتنے اتنے حکمران نے نہ سارے دی تنخواہ بھی 20,000 ہوئے، کیونکہ ریاست مدینہ دا قانون تے ہی ہے نا جی کہ پہلے خلیفے دا قانون کی ہے میری تنخواہ نہیں ہوئے گی جنی ایک مزدور دی ہے۔ کیا گیا ابو بکر اگر گزارا نہ ہویا اس دور دے وچ ہزاراں لکھاں دا کاروبار کرن والا، آج جڑے سفید داڑیاں والے بزرگ بیٹھے نا پوچھو آج تو 40-50 سال پہلے 1,000 روپے دی کی قدر و قیمت آئی، 40-50 سال 30 سال چلے جائیے، 40-50 دور نے 30 سال 1,000 دی 14 صدیاں پیچھے ٹر جاؤ، ہزاراں لکھاں دا کاروبار کرن والا ادی پھر زندگی اپنی کیویں ہوئے گی؟ آلہ ٹھاٹھ باٹ نہ رہن والا جی، آلہ لباس آلہ خوراک کھان والا بندہ، ایک مزدور دے برابر کہ امیر المومنین اگر گزارا نہ ہویا پھر کی کرو گے؟ پھر کی کرو گے؟ فرمایا میں مزدور دی تیاڑی بدا دیاں گا، اے نہیں آکھے اپنی تنخواہ بدا، یعنی مزدور دی بدے گی میری اپنے آپ بد جائے گی، مزدور دی تنخواہ بدا دیاں گا، اے نہیں کیا میں اپنی تنخواہ بدا لواں گا۔ حکومت ویکھ، حکومت کیسی، بلکہ آپ گھر آئے بیوی نو کہن لگے کچھ مٹھی شے کھان نو دل کردا ہے، انہیں کیا امیر المومنین گھر وچ کچھ نہیں، ہن ساڈے اسلام آباد لسی مک جائے ہیلی کاپٹر لاہور آ جاندا ہے لسی لین واسطے، ہیلی کاپٹر، کیونکہ اسی امیر ملک ہاں، ٹھیک ہے جی، گھر وچ کھان نو کوئی شے نہیں۔ کچھ دن گزرے بیوی حلوہ بنا کے لے آئی کہ امیر المومنین تساں مٹھی چیز طلب کی تھی، کیا یہ کتھوں آیا ہے؟ سننا کہ روزانہ بیت المال وچوں آٹا ہوندا ہے، میں ایک مٹھ یا ایک لپ بھر کے سائڈ تے رکھ دیندی سا، اج انیک جمع ہو گیا میں حلوہ پکا لیا، کہ اچھا دا مطلب یہ ہویا کہ 7 دن گزر گئے تے اگلی بھی زندگی گزر سکتی ہے۔ بیت المال دے خزانچی نو کہن لگے جیڑا میرے گھر راشن بھیجے نے ایک مٹھ وچوں آٹا تولن تو بعد ایک مٹھ وچوں کڈ لیا کر، کیونکہ جے 7 دن گزر گئے تے اگلی بھی زندگی گزر جائے گی۔ میرے آقا نے جو سہزاری پردہ فرمایا، اسامہ بن زید لشکر جناب آپ دی قیادت روانہ ہو چکے ہیں، ٹر چکے ہیں، مدینہ شریف تو باہر پہنچیا، پیغام گیا کہ لشکر روک لو، سرکار دی طبیعت مبارکہ ناساز ہے، حتیٰ کہ سرکار نے زاری پردہ فرمایا۔ کچھ لوگ آئے جن حضرت عمر فاروق بھی سن کہ ابو بکر اسامہ جوان ہے، بچہ ہے، 16 17 18 سال، اس تو زیادہ عمر نہیں مل دی اسامہ بن زید دی، 16 17 18 19 سال دی عمر، اے بچہ ہے، انج کرو کوئی سپا سالار اور بناو کہ ابو بکر کون ہوندا ہے، نبی فیصلہ کرے ابو بکر توڑ دے وے۔ بلکہ جسے منکرین زکاة آئے نا انہیں کہ اسی زکاة نہیں دیں دے، ادھے جی اکابر صحابہ مشورہ دین والے سن کہ ابو بکر چل باقی تے گلہ من دے، نماز پڑھ دیں، حج کر دیں، ٹھیک ہے جی، روزے رکھ دیں، چلو ایک مسئلہ زکاة نہیں مندے چھڑ دیو۔ آپ نے فرمایا جیڑا بندہ اٹھ دیندا سی نا زکاة دا ایک اونٹ
یا ایک بکری یا ایک گاں، وہ ہن گاں دے تے نہ رسی نہ دے، اٹھ دے تے رسی نہ دے، بکری دے تے رسی نہ دے، ابو بکر ادھر بھی جنگ کرے گا، ابو بکر ادھر بھی جنگ کرے گا۔ کیوں؟ مال کیوں نہیں پہ دیندہ؟ تو آپ نے کیا گیا کہ اسامہ بن زید ایک تے آپ غلام دے بیٹھے سن کہ ادھر باپ بھی غلام ہے دی ماں بھی غلام ہے، کیا نبی پاک نے کیا ہے سپا سلار تے ہی رہے گا۔ بابا جی رحمت اللہ علیہ بڑے ذوق نے واقعہ بیان فرماؤندے ہوندے سن، علامہ خادم حسین رضوی رحمہ آپ فرماؤندے کہ جسے لشکر جان لگا نا، کیا اسامہ گھوڑے تے سوار ہو جا، اسامہ گھوڑے تے سوار ہویا، آپ نے گھوڑے دی لگام پھڑی، اسامہ چھال مار کے تھلے آ گیا، آ کے کہندا امیر المومنین یا گھوڑا دوجا منگاو، تسی بھی سوار ہو یا میں بھی نال ٹردا ہاں، ایک تے تسی ہے بزرگو، میرے باپ تو بھی زیادہ عمر دے ہو، میری باپ دی عمر دے ہو، ایک تسی وقت حاکم ہو، میں تے منڈا کھوڑنا، گھوڑے دی لگام چھڈو۔ حضرت ابو بکر صدیق دا جواب کی، اسامہ نہ میں گھوڑا منگاونا ہے نہ میں لگام چھڈنی ہے، نہ تو تھلے اتری جا دوبارہ چڑھ جا، میں لوکاں نوں دسنا چاہنا جنوں نبی سپا سالار بناوے ابو بکر لگاماں پھڑدا ہے، جنوں نبی سپا سالار بناوے۔ لوکو غور کرو، آج جناب 14 صدیاں تو بعد مسئلہ پیدا ہو گیا، ابو بکر معاذ اللہ سیدہ کائنات دا باغ کھا گیا، اور جڑا نبی دے سپا سالار نو گھوڑے تے بٹھا کے لگاماں پھڑے، جڑا جناب باپ بھی غلام ماں بھی غلام دا پتر ہوئے، آکھے نا میرے نبی دا فیصلہ ہے، دسو ایمانداری نہ او نبی دی تھی دے اکھاں چانسو لے گا؟ بولو صحیح یار، صرف گل کی میں کتنی باری اگے میں جمعے دے وچ گیا، اے رولا اس گل دا پیو ہے، جے اگر یہ مسئلہ ہی ختم ہو جائے تو پھر تو رولا رپا پاؤن والی تے گل ہی کوئی نہ رہ گئی۔ ہاں جی، اجڑے کئی نے جنہاں دی روٹیاں سے گل تے لگی ہیں کہ تو معاذ اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہما اور امہات المومنین نو پونکنا ہے، انہوں نے یہ روٹیاں بند ہوئی نہیں، یہ مسئلہ مان لیں تے۔ حالانکہ تس خود سوچو جیڑا ابو بکر انہا فیصلہ کہ میں پہلے کیا حضرت عمر فاروق جائے اکابر صحابہ سن، بلکہ حضرت اس لشکر دے وچ حضرت عمر فاروق نے بھی جانا سی، حضرت عمر فاروق نے بھی جانا سی، تو کیونکہ صحابہ کٹھے ہو کے آگے پہلے تو انہوں نے مشورہ دیتا، انہوں نے کہا جی لشکر بھیجیے نا مدینہ ویران ہو جائے گا۔ آپ نے فرمایا اگر ابو بکر نو یہ خیال ہوئے نا کہ مدینہ انہا ویران ہو جائے گا، بگیاڑ وچوں جنگل وچوں بگیاڑ نکلن گے، مدینہ دی گلی مدینہ تو ویران ہے، آ کے عورتاں دی پڑیاں وچوں گوشت کٹ کے کھا جان گے بگیاڑ، ابو بکر یہ برداشت کر لوے گا؟ لشکر پتہ چلیا کتے سی؟ مسلمہ کذاب وال، جن نے اعلان نبوت کیتا سی جھوٹے لانتی نے، مجاہد ختم نبوت دے پہلے سپا سالار حضرت ابو بکر صدیق نے، تحریک ختم نبوت دے پہلے سپا سالار حضرت ابو بکر صدیق نے، جنہاں کیا نا میں یہ برداشت کر لوں گا بگیاڑ آ کے عورتاں دیاں پڑیاں وچوں گوشت کھا جان، بلکہ ایک جگہ تے اتھوں تک لفظ نے کہ بگیاڑ آ کے نبی دیاں بیویاں دے پڑیاں دا گوشت کھا جان۔ امہات المومنین دا ابو بکر یہ برداشت کر لوے گا، لیکن یہ برداشت نہیں کرے گا ایک لانتی اٹھ کے آکھے میں نبی ہاں۔ ہن جنوں کوئی نہ کام لبے نہ ٹی وی، کیونکہ ہن ٹی وی ہوئی اتنے گئے منگا جا ٹیڈا جا منہ کر کے ہے جی شر پسندی نہیں ہے، نبی پاک دی شان دی اوپر گل کرنی ابو بکر دی سنت ہے۔ پہلے حضرت ابو بکر جنہ ختم نبوت تے پہرا دیتا، خیر لشکر چلیا، اسامہ بن زید لشکر دے سپا سالار نے، حضرت عمر فاروق لشکر دے بھی جانا سی، تے ہن حکومت نمی ملی سی، حالات کافی خراب سن، ادھروں منکرین زکات دا مسئلہ شروع ہو گیا سی، اسی زکات نہیں دینے، ادھروں جنگ چھڑی سی، تے پتہ کیتا کی اے نہیں کہ میں وقت حاکم ہاں عمر نو ایتھے چھڑ جاؤ،
بلکہ اسامہ بن زید کو جا کے اندر تو لشکر دا سپا سلا رہے ہیں اگر اجازت دے میں عمر نو رکھ لواں غور کرو تو لشکر دا سپا سلا رہے ہیں اگر اجازت دے میں عمر نو میں اتھے رکھ لواں انہوں نے کہا حضور کیڑی گل کر دے ہو کیا نہیں تیری اجازت تو بغیر میں عمر نو بھی نہیں رکھنا تیری اجازت تو بغیر میں عمر فاروق نو بھی رکھنا بولو صحیح رکھنا نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پھر او عظیم کامیابی ملی جنگ یمامہ یہ جڑا آج ریاض ہے نا جی دارالحکومت سعودی عرب دا یہ دا پرانا نام تو نجد ہے نا یہ قریب اج بھی خرج دے نال اے یمامہ شہر موجود ہے اج بھی موجود ہے یمامہ یہ تو نہ اپنا آپ بچاؤن واسطے نا نجد نو ریاض کر چھڑیا ہے لیکن یہ تقریباً کمو پیش جڑے اتھے دوست رہندے نے انہوں نے پتا ہے یہ ریاض تو تقریباً 100 کلومیٹر دے لگ پگ یمامہ ہے لگ پگ کوئی ہیٹھ اوپر 2-4 کلومیٹر لیکن تقریباً 100 آج بھی یمامہ شہر موجود ہے جتھے جنگ لڑی گئی اور اس جنگ دے اندر 700 حافظ قرآن شہید ہوئے کنے جی 700 حافظ قرآن شہید ہوئے اس جنگ دے وچ 70 بدری صحابہ شہید ہوئے جتنیاں رسول اللہ دے دور مبارک ساری جنگاں لڑیاں سرکار دے ساری دور مبارک جتنے غزوات ہوئے نے 259 صحابی شہید ہویا کنے جی 259 صرف 259 حالانکہ جنگ بدر بھی ہوئی جنگ احد بھی ہوئی خندق بھی ہوئی تبوک بھی ہوئی خیبر بھی ہوئی بڑیاں جنگاں ہوئیاں کتنے صحابہ شہید ہوئے 259 اس ایک جنگ وچ 1200 صحابی شہید ہویا یہ حضرت ابو بکر صدیق نے لڑی جنگ 700 حافظ قرآن شہید ہویا 70 بدری صحابہ شہید ہوئے 1200 صحابہ شہید کے دے واسطے ہوئے حضور دی ختم نبوت دے واسطے کہ نہیں جو مرضی ہو جائے بلکہ نا یہ جو مسلمہ کذاب سی نا ساڑھے لوکاں یہ جو مسئلے تو سن دے ہی نہیں مسلمہ کذاب انہیں نبوت دا اعلان کیا اس دور چک عورت سی انہیں بھی کیا میں بھی نبیاں انہیں بھی نبوت دا اعلان کیتا عورت نے پھر ان ادھر نبی سی ادھر نبیہ سی اللہ معاف فرمائے تے انہاں دا رشتہ کوئی نہ ہوئے انہاں دا رشتہ کون نبیہ اللہ معاف فرمائے نبیہ را کون مرد بیاہ کرے انہیں پھر انہاں دو نے آپس جو نکاح کیتا اللہ معاف فرمائے کیوں لانتیاں نے آپس سے نکاح کیتا نکاح پتہ ہے حق مہر کی سی نکاح ہویا نا اللہ معاف فرمائے دعوے دار تو دوویں نبوت دے سن عورت بھی نبی اے بھی نبی دوویں نبوت حق مہر پتہ کی رکھیا گیا آگے گل ہے بھئی اللہ معاف فرمائے لانتیاں دا ٹولا آ گل ہے پھر نبی ہاں دوویں دعوے دار تک ہے جے سر کجر تے دوویں نبوت دعوے دار تے آکے ان کر دیاں پھر نا حق مہر وچ نا 2-3 نمازاں دی معافی دے چھڑ دے انہاں نے حق مہر رکھے آپس چ ہاں جی اللہ معاف فرمائے کہ کو امت رو بفائدہ ہوئے ایسے ایسے لانتی لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ڈولے نا ایسی جنگ ہوئی جنگ یمامہ صدقہ نبی پاک دا اللہ نے مسلمانان فتح دیتی اے اسامہ بن زید سپا سالار سن لیکن وہ فیصلہ ایسا سی حضرت ابو بکر صدیق دا پوری دنیا دے اندر ایک مسلمانہ دی دھاک بہ گئی انہاں کیا ہوئے اے ڈرن آلے نہیں جے بلکہ ایک بات کر کے کہ ٹائم اوپر ہو رہا زیادہ ہو جائے گا بس آخری بات سماعت کرو حکومت دی اس بعد آپ دا وصال بس تقریر ختم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کہندے نے مدینہ شریف دے اندر نا ایک بی بی سی نبینی تے میں چلے جانا وہ کار ضعیف سی مائی سی میں وہ کار چلے جا کے بیڑے جھاڑو چوڑو مار دینا پانی پور کے رکھ دینا نبینی ہے ادا اگے پیچھے ہے کوئی نہ عمر فاروق کہتے ہیں میں ایک دن گیا ویکھ کے حیران آ صفائی بھی ہوئی ہے پانی بھی بھرے ہوئے ہے بھانڈے بھی دھوتے دھاتے پے میں کہا کیڑا ہے جڑا میرے تو پہلے حالانکہ آپ لک کے جاندے سن ہوں تو کسی نے روپیہ 1000 دین لگا 1000 روپیہ ہوں 8 بندے نال فوٹو کھچاؤن والے ہوندے 8 بندے نال وہ ادا کر کے 1 روپیہ بی بی دا پچھلے دن جو بچی دا ایک دا کلپ پہ چلدا سی اللہ معاف فرمائے انہوں نے کہا پتر امداد کرنی انہوں نے کہا فوٹو تے نہیں بناؤ گے فوٹو تے نہیں بناؤ گے حضرات وقت حاکم ہے لک کے جا کے حضرت عمر فاروق کے اندر میں گیا ویکھیا صفائی ہوئی دوجے دن میں اور جلدی چلا گیا لیکن پھر کم ہوئے ہوئے تیجا دن ہویا میں کیا کیڑا جڑا میرے تے پڑا میں جا کے لک کے بہ گیا ویکھ کے میں حیران ہو گیا آن والا آ گیا آن والا کوئی عام نہیں وقت دا حاکم ہے
حضرت ابو بکر صدیق نے کہندے نے میں پیر دبے پیر پیچھے چلدا گیا جا کے حیران ہویا وقت حاکم نے جھاڑو پھڑ کے اس نبی دی عورت دے بیڑے وچ جھاڑو مارنا شروع کر لیا ہے ریاست مدینہ ہے ریاست مدینہ غور کرو توجہ کرو جس دنیا تو 2 سال 3 مہینے 2 سال 2 مہینے یا 3 مہینے کم و بیش آپ نے حکومت کی تھی جس دنیا تو جان لگے پیارے علی نو کو بلا لیا لوگ پتری کیڑیاں گلاں کر لینے کوئی کچھ کہندا ہے کوئی کچھ کہندا ہے کہ آپ پیارے علی میریاں 1-2 گلاں یاد رکھنا کیا امام الانبیاء نو آخری غسل تساں دتا ہے میں بھی تساں دینا قبر وچ آقا نو تساں اتاریا ہے میں بھی تساں اتارنا دوجی گل کی ہے اما جانا میں صدیقہ نو بلا کے کہندے نے عائشہ تو نبی دی بیوی ہے تو بہنا پراواں وچ سیاਣੀ ہے میں دنیا تو ٹر جاواں تیرے تسی 3 بہنا ہو 3 بھرا نے کنے جی 3 بہنا 3 بھرا میری جائیداد تقسیم کر لینا شریعت دے مطابق اما جان خاموش ہو کے کہنے ابا بابا جی بھرا تے 3 ہیں پر بہنا سی 2 ایک میں ایک جناب اسمان ہے تیجی بہن تے کوئی نہیں آپ فرمان لگے جڑی میں پیچھے نکاح کیتا سی اس تیری ماں دے گھر اولاد ہون والی ہے رب تی دے گا رب تی دے گا جائیداد میری ونڈ دینا تیجی گل جناب صحابہ جی امیر المومنین کیا ان کرنا جس سے میں دنیا تو چلا جاؤں میرا غسل ہو جائے کفن ہو جائے میرا جنازہ چک کے گنبد خضرا دے کے لے جانا جا کے کہنا سونیا یارے غار یارے مدار بننا چاہتا ہے یارے غار یارے مدار بننا چاہتا ہے اگر دروازہ کھل جائے اجازت مل جائے پھر دفن کر دینا اگر اجازت نہ ملے پھر کی کرنا پھر جناب میں جنت البقیع دے اندر دفن کر دینا غور کرو جسے امیر المومنین دنیا تو گئے جنازہ تیار ہویا غسل کفن دبا جنازہ پڑھیا گیا گنبد خضرا دے سامنے آیا سونیا غلام اجازت منگدا ہے کون اجازت منگدا ہے بولو بولو کون منگدا ہے غلام اجازت منگدا ہے سرکار دی حدیث پاک سرکار فرمایا اگر میں دوست دنیا تے بنانا ہوندا ابو بکر میرا دوست ہوندا میں نے اجازت نہیں میں دوست بناواں ہن جس ویلے صحابہ عرض کیتی سونیا غلام ہونا چاہندا ہے اب گنبد خضرا وچ آواز آئی یار نو یار دے کول لے آو یار دے کول لے آو جنہ بیلیاں دے بیلی ہون چنگے ایک دوجے دا رکھ دے کی آئی یار نو یار دے کول لے آؤ حبیب نو حبیب دے کول لے آؤ آج بھی سیدنا صدیق اکبر گنبد خضرا وچ آرام کر رہے ہیں 70,000 صبح 70,000 فرشتہ شام بارگاہ رسالت وچ سلام پیش کردہ ہے فیض ابو بکر عمر بھی لے رہے ہیں
اور قیامت والے دن تک لیندے رہن گے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا او مقام ہے بندہ ساری زندگی لگا رہے نا ختم نہیں ہو سکتا۔ اللہ تبارک و تعالیٰ نے ایسی شان دیتی ہے، ایسا مقام دیتا ہے۔